ملنگوں کی زبانوں پہ کبھی تالے نہیں ہوتے، کیونکہ تو سب ملنگ علی دے آئے بیٹھے ہو، ہر جاتے ذکر علی، ہر جاتے ذاکر ہوئے، خطیب ہوئے، نوا خان ہوئے، وہ جدوں خطاب کردے بھائی عمران اپنے اچ کردے، تے جڑا ملنگ ہوندے اندہ مزاج صابر شاہ جی علیحدہ، اندہ ڈھنگ علیحدہ، اندہ رنگ علیحدہ، اندی فیلڈ ہی علیحدہ ہے۔ اسا جدوں پڑھے تو ہڈے چ پڑھے تو داد دتی، اسا اگلا فکر آ گیا تو چپ کر کے اسی ممبر چھوڑ کے لے گئے، لیکن ملنگ دا مزاج ایسا ہے جو دشمن دے چوک اچ کھلو کے آندا پیا آکھے علی حق کے، آہا واہ واہ، آکھے علی حق کے، آکھے علی حق کے۔ تائی تا میں اس ملنگ دی گل کرن لگا جے دشمن دے دربار چ حق دی گواہی دیتی، پہلے ملنگ دا نام چاہ کے کتا پڑھن میں پیدا، ملنگوں کی زبانوں پہ کبھی تالے نہیں ہوتے، جہاں نور ولایت ہو وہ دل کالے نہیں ہوتے، جہاں نور ولایت ہو وہ دل کالے نہیں ہوتے، اور دیا ہے در سمی سامنے ڈر جائے جو دنیا سے علی والے نہیں ہوتے۔ جناب ہن تہاڈے سامنے قاری القصائد شہنشاہ ذکر مصائب عزت ماب جناب ذاکر عمران عباس ترابی صاحب وہ پڑھسن گئے، انہاں تو بعد لنگر اور نماز دا وقفہ ہو سن گیا، وقفے تے فوراً بعد مجلس پاک شروع ہو جا سن گئی، جندے شاعر آل عمران جناب قمر عباس سیال صاحب، جناب علامہ اظہر عباس حیدری صاحب، قاری سخاوت صاحب اور مظہر عباس بخاری صاحب، اور انہوں دے نال ملک پاکستان دے علماء اکرام و ذاکر نظام آپ سے خطاب فرمائیں گے، مومنین تشریف رکھیں۔ ابھی آپ کے سامنے بہترین مولد مدا خان ساڈے فیصل آباد دی پہچان، کیونکہ فیصل آباد ماشاءاللہ ساری ذاکر سونا بڑھ دین، لیکن دو نام منفرد دین، پہلا نام جناب آصف رضا علوی صاحب مالک حفظ و امان چ رکھے، دوسرا نام عمران ترابی صاحب جڑے کہ ساڈے پورے ملک چ پڑھدے پین، مالک انہاں دے بخت سلامت رکھے، مالک عزتاں چ اضافہ فرماوے، انہاں دی آمد اپنی اپنی دعاواں دی قبولیت اور بانیان دی توفیقات رزق واسطے باواز بلند صلوات صلی علی محمد و آل محمد۔ دعا ہے خلاق عالم ساڈے قاری صاحب بھائی ناصر جڑے ساؤنڈ والے ڈگورے چ انہاں دی والدہ علیل ہے، دعا منگو کہ مالک انہاں شفا کاملہ اجل عطا فرماوے، تہاڈے گھراں دے وچوں جتنے بیمار ہیں مالک سب نو شفا عطا فرماوے۔ ہن میں انتہائی واجب القدر عزت ماب جناب عمران عباس ترابی صاحب نو ملتمسا، تے باہر کھڑے مومنین نو اے گزارش بار بار کیتی جا رہی ہے کہ ایتھے بہنا عبادت ہے، بے شک تو سارے ممبر پنڈال ہی تشریف لے آؤ، مجلس پاک تقریباً 10 بجے دی شروع ہے، سلوات باواز بلند مہربانی جی، اللہ یا رسول لبیک لبیک یا حسین تھوڑا جہا نا پچھوں آواز کر دعا حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم کن لے ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلیٰ آبائیہ فی ہذہ الساعت وفی کل ساعت من ساعت لیل والنہار ولیہم وحفظہ وقائدہم وناصرہ ودلیلہم وعینہ حتٰ تسکنہ ارضہ قطوانہ وتمتعہ فیہا طویلہ یا رب محمد مولا محمد صلی علی محمد مولا محمد واجل فرج علی محمد اللهم صلی علی محمد مولا محمد یا قوصر و یا لائل یا قوصر و یا لائل ادرکنی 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 فی سبیل اللہ اللهم صلی علی محمد مولا محمد۔ عظیم عبادت ہے، مل کے صلوات بلند آواز دے نال پڑھو اے جی، دعوت نوکری دا آغاز کریے۔ اچھا جی، تھوڑی جی زحمت فرماؤ، ناراضی نہ ہوئے، خصوصاً ہاں سمجھ گئے نوجوان جتنے ہو، بلا فصل دے من دو دو قدم بھجن سارے چاہ کے اگے آؤ تاکہ ایک مجلس پاک دا سونا ماحول بنے، پچھوں آن والے پھر ماتمی آزادار پیچھے باندھے رہ سن، مجلس دا تسلسل جڑا ہے نا
हाँ भाई थोड़ा जहा आवाज जरा ना दे के रखे, थोड़ी जी शार्प हल्की जी शार्प भी खोलो। हाँ ए हूँ कुछ बेहतर है। सलावात जी एडी दूर बह गए, इन्नी दूर सफर कर रहे हो तो दो कदम जाते हैं के बनता है यार, जवान हो जेड़े। हाँ तो सामने आओ ना, लोग के बह गए वीडियो के पिछों। नाराय तकबीर माशाल्लाह, नाराय तकबीर सदा जियो, नाराय रिसालत, नाराय रिसालत, नाराय हैदरी हैदरी, जिंदा सलामत रहो। सलावात मिल के बुलंद आवाज दे नाल पढ़ो जियो। दुआ है मौला कायनात तमाम मातमियां दा, तमाम आजादारां दा, इस अजीम दरबार च टुराया मेरे भाई नसीर साहब, इन्हां दे सारे भाई बुजुर्ग भतीजे भांजे सारिआं दा इह पुरखलूस है। तमाम मालिक दरबार अक्दस च कबूल ते मंजूर फरमावे। मजलिस पाक दी मकबूलीयत और अपनियां दुआवां दी कबूलीयत वास्ते सलावात मिल के बुलंद आवाज दे नाल पढ़ो। नसीर भाई है इजाजत, नौकरी का आगाज करिए। चुके अज जड़ी फहरिस्त सैयद ए कौनैन दे दरबार च आई, उस फहरिस्त च मेरी हाजरी इत्थे लगी हुई है। भाई हैं, वीर हैं, हुसैन दी अम्मा, इन्हां नूं हमेशा सलामत रखे, ये आजादारी मालिक इन्हां दीआं नस्लां च बाकी रखे। तुसां मैनूं माहौल देना है तो मैं कुछ अरीजे पेश करने, बल्कि मैं वेख रहा दो दिन मेरे होंदे पढ़न। सैकटरी साहब बहर आलियां सदा देंदे रहन, बहर आलियां बुलाने का तरीका हूँ मैं दसना। मैं 17 लगा पढ़न चार, तुसा वसूल करनी है। तुसी जे सोहने रंग 17 कबूल कर लिया, मेरे नाल थोड़े जे जोड़ा है, वेखे आवन आए जे बाहर खड़ो रहन, वह बंदे भी थोड़े नाल आ के मिल के नमाज़े उसूल बह बैसे। आ बच्चियों बिठाने बेटा बिठाओ, इन बिठाओ, नीचे बिठाओ। लो जी इब्तदा करन लगा। अलहमदुल्ला सारे अली वाले बैठे हैं, जितने नौजवान हो जी, मुश्किल में मलंगों को सहारा है अली का। तू जी ने लाला बुजुर्ग सारे सलामत, इन्होंने हत्थों की खैर हो गए भाई। मैं पहला लफ्ज आख्या मौला दी कसम, मैं उम्मीद लग गई कि सोहने रंग च नौकरी सुन सो। मुश्किल में मलंगों को सहारा है अली का, नहीं बंदे उस मिजाज से आना तो मैं अगली सत्र फिर आखनी है, फिर सुनो जी। मुश्किल में मलंगों को सहारा है अली का, काम आता है जो सबके वो नारा है अली का। जियो भाई जियो जियो, काम आता है जो सबके भाई जी वो नारा है अली का। अली वाला सांचा है बाबा, कैसे ना पलटता वो मुकसर तो नहीं था, सूरज को खबर थी ये इशारा है अली का। अली वाला बोले हैदरी यार। मैं बिस्मिल्लाह करा जी, क्या बात है जी, थोड़े समझण दे क्या कहने जी। इन्हें हाथों की भाई जी खैर हो गए, जवानियों सलामत होवन, बुजुर्गों के सारे सलामत होवन जी, क्या बात है। मैं वेख रहा चेहरे बुजुर्गों के गुले गुलाब वांग खेड़ गए। हाँ वेखो ना जिवें हुण बोले हो, हुण मेरा दिल पिया करदा है जो मैं सबक मजीद सोना सुना वा, दो सत्रह और सुना देव। बंदे आते जी थोड़ी शियां की समझ नहीं आती, उठते हैं बांधते हैं समझते हैं जागते हैं, घर दफ्तर हर जगह ते अली अली भाई। नौजवान है हाथ बांध के बैठा है, मेहरबानी करनी है रिज़्क़ अगर अली दी जुत्ती का सदका खाँदा, मेरा छोटा वीर है, अली दी जुत्ती का सदका अगर रिज़्क़ खाँदा है ना, फिर कोशिश करनी है ऐसा इतने बह के रिज़्क़ हलाल करना है। हलाली मवाली सारे बैठे हो, अगर थोड़ी शियां की समझ नहीं आती, हर वेले उठते हैं बांधते हैं समझते हैं जागते हैं, घर बार दफ्तर हर जगह ते भाई जवान है, सिर नहीं जुबान ही लानी है, हर जगह ते अली अली क्यों। मैं कह मेरा भाई तेने इस तस्बीह दे राज दी समझ ही नहीं, अदा तुरा भी केड़ा राज। मैं कह तेनू नहीं पता फौलाद सा दिल, फौलाद अच्छा दिल पत्थर साजिगर, फौलाद सा दिल पत्थर साजिगर, सब पारा पारा होता है, और जब नाम अली का लेते हैं मैदान हमारा होता है। क्या कहने, क्या कहने भाई, बिला फसल बोलो सारे हरी जी। करना चाहता सही, मैं नौकर हूं भला आवे जी। नसीर भाई जिंदगी हो गए, लो कि सोहना माहौल बन गया।
مالک جزائے خیر دین. اچھا من قصیدیاں دا حکم بھی ہے, میں کوشش کرنی, میں اپنے بھائی دا حکم بھی پورا کرنا ہے جس قصیدے واسطے سپیشل اگلا بار ہوں آ کے میں حکم کیتا کہ عمران بھائی میں اس قصیدے واسطے تانوں گزارش کیتی اتھے پہنچنے دی, تے لازمی پہنچے. آؤ جی بھائی دا بھی حکم ہے, قصیدے جناب نو سنائیے. تھکے ہو؟ میں گل دساں ذاکر مولوی دے سامنے جدو بندے تھکیڑا کرن نا تے ذاکرا جنہ تھکیا کیڑا ہوندا ہے دری. ہاں تے شرما کے نہیں یالی, جدو بھی آکھو جرت دے نال پاور دے نال, شرما کے علی علی نہیں کرنا. ہاں ہاں شرما کے تے علی علی او کرے, اپنے مرشد دا نام او لوے جس دے مرشد کسے میدان شرمندہ کرایا ہوگے. شاباش جوانو, شاباش جوانو, جوانوں میں شاباش دینا, بزرگوں کو میں دعا لینا جی. ہاں تے جنہ دا پیر اللہ دی کائنات علی ابن ابی طالب ہو گئے. ہائے ہائے. ہاں تا آخر یا علی جرت نہ رکھنا, بھلا کیوں منافق کے ارادوں کی یہ گردن توڑ دیتا ہے, حرامی کے یہ سب رستوں کی راہیں موڑ دیتا ہے. او علی کے نام کا نعرہ لگانے زنا جھجکا کر, کیوں یہ نعرہ بخت کا ٹوٹا ستارہ جوڑ دیتا ہے. ہاتھ اچھی ہوں حیدری یا علی علیہ الصلوۃ والسلام. یا علی یا علی. لو جی بڑا سونا ماحول بن گیا. میرے خیال نصیر بھائی انتظار نہ کرایا جاوے, میرا دل ہے قصائد دی ابتدا کر دے گی. ہے جی اجازت؟ ہاں بھائی جتنے نوجوان ہو بسم اللہ کر. ہاں بہ بڑی پیچھے گئے ہو, برلے ہوں بہ گئے ہو تو مہربانی. ہاں شاباش, دیکھو نا نوجوان سامنے آ گیا, زندگی ہو گئے. شاباش بھائی آ جا, تو بھی آ جا, زندگی درا تھی. ہاں نوجوان سونے لگتے ہیں, ذکر حسین جو بول دے نگاہیں چار ہو جائیں مروت آ ہی جاتی ہے. اچھا میرا دل پیا کرتا ہے جی, پہلا قصیدہ تھوڑا جا اوکھا نہ پڑھیے, پریشان ہو گئے. وہ تھوڑے لیے کیڑی شے مشکل ہے؟ تسی مشکل کشا دے نہ کرو, مشکل دے اون دے واسطے ہوے, اوکھی او دے واسطے ہوے, جندا وارث مشکل کشا نہ ہوے. پڑھیے جی قصیدہ. قصیدہ میں پہلے پڑھ لگا بادشاہ کریم کربلا حسین ابن علی. پڑھیے جی. آؤ زمانے نے دسیے نذیر بھائی, اساں جو کائنات چھڈ کے جہان دیا مصروفیات تر کر کے ہوں میں نشانی لانی جی بندہ کیڑا ہے جڑا حسینی ہے. الحمدللہ سارے ہزارے حسینی جو بیٹھے ہو, لفظاں دا خریدار کیڑا بندہ ہے نذیر بھائی؟ پہلی سطر تے میں فیصلہ کرنا ہے, میں قصیدہ پورا پڑھنا ہے یا میں اتھا ہی سلام کر دینا قصیدے. پہلی سطر میرے بزرگاں نے وصول کر لی, میرے واسطے ڈھیر ہو جاسی. زمانے نے مل کے دسی اللہ دی کائنات کس محسن اعظم دا نام یا کس قائد اعظم دا نام حسین ہے؟ جنہ اس جملے تے داد دیتی ہے جی میں تھانوں داد دینا بھائی. آپ جی ہیں جتنے نوجوان ہیں تھوڑی جوانیاں سلامت ہوں, کوئی نوجوان من چپ نہ نظر آوے. لو جی سطر میں حوالے کرن لگا, اگو لین جانے تے حسین جانے, کون ہے میرا حسین؟ جس کی تفسیر کربلا ایسی داستاں حسین ہے. اوئے ہوئے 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 ہوئے, زندہ آباد, زندہ آباد, زندہ آباد. تھوڑا جا کھول دے, ہاتھ اچھے ہونا, ہاتھ اچھے حیدری. جس کی تفسیر کربلا ایسی داستاں حسین ہے, جس کی تفسیر کربلا. بھائی جان دورے حاضر نمبر ہو دے خاطر رکھ دے, ایسے کلام دا انتخاب کرتا. جس کی تفسیر کربلا ایسی داستاں حسین ہے, جس کی تفسیر کربلا ایسی داستاں حسین ہے, فرد ثانی بھیج رہا ہوں. تفسیر کربلا ایسی داستاں حسین ہے, بزرگو دعا دینی جی, کائنات کی قیمتی فرد ثانی بھیجنے لگا. آپ جیو بھائی حسین ہے, کوئی جھولی خالی نہ جاوے اس دربار چوں. تفسیر کربلا
داستان دو جہاں کا مہربا خدا اس کا مہربا حسین ہے. اللہ اکبر اللہ اکبر. ہاتھ بلند ہوگن ہائے دری. اللہ اکبر. دو جہاں کا مہربان خدا اس کا مہربان حسین ہے. آؤ اس علاقے والے سر جاؤ. کائنات دی قیمت دی سطر عمران ترا بھی توفتن بھیجن لگا ہے. منبر گوائے بھجن میدان کربلا چونکہ شاعر بندہ شاعر بندے دا مزاج اپنا سفر تخیل دا اپنا. میدان کربلا خیمہ حسین لگا ہویا خیمہ حسین لگا ہویا. حسین بادشاہ اپنے اصحاب دے نال خطاب فرمایا. اللہ جانے حسین اصحاب دے نال خطاب کیڑا کیتا چا جی. پڑھیا لکھیا بندہ پورے پنڈال وچ پڑھیا لکھیا بندہ اگر چپ رہ گیا اگر چپ رہ گیا قرآن دی قسم ہے عمران ترابی دے قلم دا ذہن مفلوج ہو کے رہ گئے سی. بھائی ویکھنا میرے پاس مولا زندگی دراز فرماوے. خیمہ حسین وچ حسین بادشاہ نے خطاب کیتا. خیمہ حسین وچ حسین دے اصحاب باہر آئے شب عاشور. خیمہ حسین وچ باہر آ کے جناب حبیب تے جناب جون جیسے حسین بادشاہ دے اصحاب ایک دوسرے دے سامنے کھلو گئے نے. ایک دوسرے دے مقدر تے ناز کر کے ماتمی سر چاؤ یار. ایک دوسرے دے نصیباں تے ناز کر کے ایک دوسرے دے مقدراں تے فخر کر کے زیر لب مسکرا کے وعدے کے بعد کے لیے آدم کیویں بھائی میدان میں ہے آ گئے چادر لہو کی تان کے. ہاں میدان میں ہے آ آپ جیے اور مرنا بھی بھانے لگا انجام اپنا جان کر. کیا موت میں ملے گی زندگی دے گیا زباں حسین ہے. علی والا بولے ہاتھ جا کے سارے بولو ہائے در ہائے. تو زیادہ نہیں ہوئے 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 اور زندگی دراز ہوئے. نا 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 ہاتھ اچھے حیداری یا علی علیہ السلام. ہاں جو بندہ ادب کو پسند کرتا ہے جو بندہ معرفت جانتا ہے. ہاں جی بات مکمل کر لگا. آواز کیا دل موت میں ملے گی زندگی دے گیا زباں حسین ہے. موت میں ملے گی زندگی دے گیا زباں حسین ہے. ہم بھی ہوں گے ساتھ ساتھ ہی کہ جہاں جہاں حسین ہے. عقیدہ بولے نا عقیدہ بولے نا. ہائے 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 ہائے. یا علی علیہ السلام لے ویڈیو کیمرے والا لالا کھلوتا ہے تو ویکھی بھائی میرے پاس میں 17 کڑیاں مصرا میں مکمل کرنا. تو ویڈیو گھما کے اس بندے دی ریکارڈنگ کر لیں. کائنات دی قیمت دی 17 عمران ترابی بھیجے تے بندے نو سمجھ آوے پھر بندہ بولنے کنجوسی کرے تاکہ ویڈیو میں وارث زمانہ دے گو رکھاں. میں آکھاں بادشاہ میں یہ 17 پڑھی ہے تے بندیاں میں نے مسکین سمجھ کے بے نیازی کیتی ہے. اج بندے آدے نے ماتم چھوڑ دیو ماتم چھوڑ دیو ہر گل تساں جان دیو پورے ملک دی ہر بات کائنات دی تہاڈی دانش تے بھائی جان. اج بندے ماتم تو روک دے پئے نے. میں آدا نانا بھائی جتنے ہلکے دماغ میں بیٹھے ہو عمران ترابی بتول دے پتر دا ذاکر بن کے نہیں ماتمی بن کے سر منبر چیلنج دے نال بات کریا دا کیویں بھائی. حسرت یہ ہے بتول کی کیسے نہ ماتم کروں. ماتمی بولے یار حیدری تھوڑی جی گھٹ کریا جی کون جیو حیدری. یا علی علیہ السلام بابا جی ایک لفظ آکھ دے ماں میرے بزرگ جڑے بیٹھے ہو جی میرے پاس ویکھیا جی بزرگو جتنے بزرگ بیٹھے ہو جتنے ملنگ بیٹھے ہو انتہائی توجہ دا طالب بندے آدے جی ہر ویلے یا حسین ہر ویلے عزاداری کر دے رہن دے ہو او کوئی اگے دا بھی فکر ہے جی. میں کہ کیڑا چاچا جی جگہ ہے نذیر بھائی خون جگر لگا ہے 17 تے ترابی دا. میں کہ کیڑا فکر ادے تینوں نہیں پتہ معاشر دا دیہاڑا بڑی گرمی ہونی ہے
بڑی شدت دی گرمی ہونی ہے، کسی اوتھے تہاڈا اپنا نہیں بننا، کسی مداوا نہیں کرنا، نہ تے میرا بھائی حسین دا واسطہ ہی زمانے نو ڈریندا تے پیا ڈرا، لیکن ماتمیاں نو نہ ڈرا، ادا وجہ کہ میں ادا تے ڈساواں، حسرت یہ ہے بطن کے کیسے نہ ماتم کرو، حسرت یہ ہے بطن کے کیسے نہ ماتم کرو، زامن حسین ہے میرا بخشش کا کیوں میں غم کروں، ہم کو نہ ڈرا اے مولوی کہ یہاں وہاں حسین ہے، ہائے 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 کیا بات ہے، کیوں وہاں حسین ہے، دن حشر کا سخت ہی صحیح اپنا صاحب حسین ہے، جی کراں جی کراں جی کراں جی، میں بسم اللہ کراں، مالک راضی ہون، اچھا ہم کو نہ ڈراوے مولوی کہ یہاں وہاں حسین ہے، او بولو نا جی، ایمان ہے نا، اتھے بھی حسین ہونا ہے، حسین ہے، دن حشر کا سخت ہی صحیح اپنا صاحبہ حسین، ہوئے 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 ہوئے، مالک راضی ہوں، لو جی اردو دا کلام ایک پڑھیا، میں حکم نامہ بھی پورا کرنا ہے لیکن ایک قصیدہ ہور پڑھ دے ہوں، جے تسی سنیا تے پھر ایک قصیدہ ہور پڑھ دے سا، جے آؤں چونڈ والے انجی چپ رہے تے ایک قصیدہ ہور پڑھ دے سا، جی وہ بھی سنے سا، وہ تو میں لازمی سنانا ہے، تے ڈالر نہیں لینا، حسین دی اماں حسین دی اماں تین باہر دی دہلیز تک رزق عطا فرمان، اے ویر انہاں دے نال چکے ایک پرانی سنگت ہے بھائی نصیر دے نال، ساڈا گھر ہے ایتھے، مولا دی قسم ہے بھائی دا فون آیا میں انکار ہی نہیں کر سکیا، مصروفیات آئی، چکے ایک تعلق انج دا ہے، پیار انج دا ہے، محبت انج دی، کہ انہاں نوں میں انکاری کر ہی نہیں سکدا، چکے نوکریاں دے بھی پہنچنا ہے، بھائی دے بھی میں حکم دی تعمیل کرنی، ایک قصیدہ میں پنجابی دا پڑھنا ہے، اینوں ذرا ٹائٹ کر یار، ایک قصیدہ پہلے میں پنجابی دا پڑھ کے بھائی پھر تہاڈے حکم دی تعمیل کردا، اگو لین جانے تے حسین جانے، ایک نماز جڑی اسی پنج والے ادا کرنے، پریشان تے نہیں ہو گئے کلیم بھائی، سیانے بندے ہو، عقیدے دی منزل، مالک تہاڈے استاداں دی بھی خیر کرے، تھوڑی بھی خیر کرے، تہاڈا درس ہی وڈا ہے، ایک نماز جڑی پنج والے ادا کرنے وہ ہے فرو دی نماز، تے ایک نماز جڑی اسی مٹیاں تے بہ کے ہر ساہ نال ادا کرنے ہیں اے ہے اصول دی نماز، کلیم جی انجے گل ہے، جڑی پنج والے ادا کرنے ہیں اس دی اذان ہے، بولو صدا ہوندی اللہ دے گھر چوں بھائی وقت اذان ہو گیا سجدہ ادا کرو، تے جڑی مٹیاں تے بہ کے اصول دی نماز ادا کرنے ہیں اس دی بھی کوئی اذان ہے، پریشان ہو گئے، پڑھدا میں کھڑا ذمہ داری دے نال، تسی پریشان، بابا میں پڑھنا قصیدہ میں کوئی جماعت نہیں کرانی، پریشان ہو گئے، ہاں میں دسن لگا اس نماز دی صدا کیا ہے، پڑھیے جی صدا، او من ملنگ نظر آ رہے ہو بھائی جتنے، ہاں کو ملنگ چپ کر جاوے تے پھر حسین دے بوئے تے سجدہ کرن دا فائدہ کی ہے، دساں جی اس نماز دی صدا کیا ہے، نماز عشق دی صدا یا حسین یا حسین، نماز عشق دی صدا جنہ ہاتھ چاہیں دنیا دے کسے دے محتاج نہ ہو بڑی، سوائے حسین دے کسے دے محتاج نہ ہو بڑے ہاتھ، حسینی ہاتھ چاہ کے بولے ہائے داری، ہوں حسین دا واسطہ سر چاہی تیاری کریں جی میں لالا، تیری جوانی سلامت ہے نہ ہتھاں دی خیر بزرگاں دے سائے سلامت، کلیم بھائی جڑی اسی پنج ویلے مسلے تے بہ کے ادا کرنے اس دا اجر کیا ہے، جنت نجات، تے چاچا صحیح جڑی اے نماز ادا پہ کردے تے سائے اس دا اجر کیا ہے، اجر پسند آوے پھر میرے نال بولنی تھوڑا جیا، یا حسین نماز عشق دی صدا، یا حسین ہو
راضی پاک بتولے ہوے راضی پاک بتولے ہوے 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 سچا سچا راضی پاک بتولے ہوے راضی پاک بتولے لاو سینے آپ رسول جنے ایک باری آکھیا یا حسین یا حسین جنے حسینی بولو ہاتھ جاگے اکبر اللہ اکبر مالک راضی ہومن چودہ درات کسی دا محتاج نہ ہومن دے وے مولا دی قسم میری سوچ لاں سونا پہ سن دے آو جن سروسر نے انٹریکٹ 70 پڑھا لگا بلکہ 70 میں پڑھدا کلیم بھائی میں قرآن دی ایک آیت دا بڑا خوبصورت جہا لفظ مصرے چ استعمال کیتا ہے چٹیاں داڑیاں والے میرے بزرگ جڑے میں نظر آ رہے ہو جی مہربانی کرے بزرگ ذاکر بھی جنہاں سنے ہوئے نے عمران ترابی ممبر حسین تے کھلو کے قلم دا حق ادا کردا ہے بات کریا دا کیویں بھائی گل جان دی کل خدائی گل جان دی کل خدائی گل جان دی کل خدائی گل ہاں گونگا بندہ تے نہ بولے نبھدی ہے تے زبان بھی ہوے چلدی ہوے تے ولایت دی مہر ہوے کل خدائے ہاں ہاں جان دی کل خدائے سچائی سچائی کل خدائے گل جان دی ہاں خدائے تا رب ہوا ملوائی کے آدم کلمہ پڑھ لیا یا حسین یا حسین کے آدم کلمہ پڑھ لیا ہائے ہائے یا حسین سارے بولو لبیک یا حسین حسین راضی ہو جی راضی ہو بڑے ہو راضی بیٹھے ہو جی آج ہی وقت دیکھتا سار نو بھی میں نگاہ چ رکھنا ہے مولا دی قسم میں تا میں ساری گفتگو اتر کٹ دی ہوں میرا دل مصرا اگے نالو بھی وزنی آکھا تے جے میرا مصرا وزنی ہوے تے چاچا جی پھر داد آپس نہ نہ ونڈ لیو یار پچھلے مہاتمی جڑے بیٹھے ہو تھوڑی جوانیاں سلامت ہونا مہاتمیاں دی خیر ہوئے جتنے بھائی بیٹھے بھائی مصرا کہہ دوں اچھا یہ دس ذی الحج گزری ہے جی دس ذی الحج عید الاضحیٰ گزری ہے چاچا جی میں بسم اللہ کر وڈیو دس ذی الحج گزری گھر گھر قربانی ہوئی ایک نبی دی سنت نو زندہ کیتا گیا او گھر گھر لے لے کٹھے نا سب ویلا توں ہی بول ہیں مہاتمی حسین دے بول کم از کم وہ بندہ تو بولے جائیں گوشت کھاتا ہے قربانی گھر گھر ہوئی لے لے کٹھے نے کوئی بات مزہ آتی نہیں لیکن میں بہت بڑا میسج کنوے کرنے لگا ممبر تو اور میرا مسلمان بھرا اسا آپ ایک نبی دی سنت زندہ کر دیا اسی آپ الحمدللہ سارے قربانی کر دیا نا لیکن ارمان اس گل دا ہے زمانے نو لیلا یاد رہ گیا حقیقت بھول گئی واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ میں داد پیا دینا سوال کرو ترا بھی گل کیڑی آکھنا چاہندے بابا کدی بندے نے قربانی تو پہلے سوچیا ہوئے اج اسی قربان جو لیلا پہ کر دیا اے لیلا قربان کیوں پہ کر دیا راز کیا ہے راز کیا ہے میں دا مسلمان جدو قربانی کر دائے قربانی کر دائے قربانی کر دائے ایک وار کربلا دے پاس مو کر کے شکریہ ادا ضرور کی تھی کر بھلائے بات کیوں ہوا کہ اس واسطے آکھیے شبیر نے کرم کمایا شبیر نے کرم کمایا شالا شیعہ دا ہاتھ نہ ہوئے جڑا محبت حسینی چوٹ نہ سکے یا سیدہ شیعہ دا ہاتھ نہ ہوئے پھر جڑا محبت حسینی جو بلاند نہ ہو سکے لالا ایک ایک چہرے دے کری ذرا کیمرہ میں دیکھنا کیلا بندہ جڑا حسین دا ذکر سن کے زبان اس بندے دی حرکت نہیں کر دی شبیر نے کرم کمایا کیا ہاں کمایا او دا اسماعیل بچایا جا ابراہیم سوچیا یا حسین یا ابراہیم ہائے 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 یا حسین جی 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 یا حسین تواریاں جوانیاں سلامت بھائی اینا ہتھاں دی خیر ہے ہاتھ اچھے کر کے حیدری چلو پھر ایک مصرا اور آکھ دے ماں ایک مصرا اور پڑھ دے ماں جی اس قصیدے دا پھر اس دے بعد اس قصیدے تے میں آ جانا جنہا تو سمجھنے حکم کیتا ہے پچھلے ماتمی بیٹھو بھائی پہلے نمازی تو لے کے آخری نمازی تک نبی حسین حسین کر دے میں وکھا دیتے بولو یار
الحمدللہ من پتہ ہے ہر بندہ محبت اچ مودت حسین اچ مسرور بیٹھا ہے سفینہ ہے عشق تے سارے سوار ہو آؤ بھی تھوڑا جا مودت سفر ادا کریے ہر نبی بھی کھا دیتا ہے جی بولو کلیم بھائی ہر نبی حسین حسین کیتا ہے انتہائی توجہ دا طالبہ آؤ زمانے نرسیے فقط نبی یا اسد حسین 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 نے کر دے سوال کرو ترا بھی اور کون کون حسین حسین کر دے سر چو تے بات کریا تھا کہ میں بھائی سجدے چو سر نہیں چایا سجدے چو سر نہیں چایا سجدے چو سر میں دیکھ جا پیا ماتمی عزادار کتھے کتھے بیٹھا ہے مودت والے عقیدت والے بندے کتھے کتھے بیٹھے ہو سجدے چو سر نہیں چایا بھائی جتنے کھلو رب نو رب منوایا کہ اج تائی آنکھ کی بریا یا حسین یا حسین آئے ہائے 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 اللہ اکبر مالک را دیو منی بس جی ڈھیر پڑ گیا کافی پڑ گیا بس دو چار جی جی میں بسم اللہ کرا ایک پنجابی دا قصیدہ بھائیاں دا حکم ہے بڑی شدت دے نال شان وارساں دی زبانی کلندر دے کیا بات ہے بھائی ایتھے تے موسم ہی بھائی جی بڑا سونا ہے پڑھ دے واں شان وارساں دی زبانی کلندر دے آنکھے لال کلندریا یار کیا بات ہے بھائی قرآن دی قسم لاہور نہیں بن گیا آنکھے لال کلندریا چاچا جی تسی بزرگ ہو بزرگوں نے رہتے ہوں میرے کو نوجوان حسین دا واسطہ سر نہ ہلاندا نظر آ آنکھے لال کلندریا گلی گلی دم دم مست کلندر علی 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 مولا علی مولا علی مولا علی مولا علی علی مولا علی مولا کیا بات ہے بھائی ہاتھ اونچے بولو بولو علی لال کلندر پچھلے نمازی بھائی آنکھے لال کلندری گلی گلی دم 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 مست کلندر علی جوانی سلامت ہو گئی مہربانی ملنگ جی سر چلے ہے بزرگو ملنگ بزرگ نظر آ رہے ہو سطر آخ لگا پنجابی دی کائنات کی قیمت دی سطر علماء دی عزت دی قسم ہے پھر وہ شیعہ نہ ہو سی جس نے سطر سمجھ آئی تے اپنے آپ نے کنٹرول کر کے بہ جاوے بندہ جہڑا پنج تن جہڑا پنج تن جہڑا پنج تن پاک دا ذکر کریں دا نہیں کعبے وچ مر جاوے جنت چ ویندا نہیں سارے یا علی سارے تیری جوانی سلامت ہوئے بھائی اچھا جڑے چاہتے ہو میں سطر پھر پڑا ہاتھ اچھی امر بولو ہے دری بھائی او بھائی پاس تے جنا ہاتھ نہیں چایا ہاتھ چا کے بولو ہے دری جہنا پنج تل پاک دا ذکر کریں دا نہیں کعبے وچ مر جاوے جنت وچ ویندا نہیں اللہ اکبر اللہ اکبر بھجن من منبر دی عزت دی قسم ہے الحمدللہ میرے سامنے سارے سامعین کلیم جی وہ بیٹھے ہیں جڑے رزق 14 دی جتی دا صدقہ کھاندے ہیں بولو جڑے کھاندے ہو 14 دی جتی دا صدقہ الحمدللہ اسی فخر دے نال آکھدے ہاں اسی 14 دی پاک نالائن دا صدقہ رزق کھاون والے لوگ اے میرے بدے ہوئے ہاتھ
نذیر بھائی منو قرآن دی قسم ہے ایک بندہ ہی پورے پنڈال چ بے نیازی کر جاوے پھر 14 جانن تے او بندہ جانے عمران ترا بھی جگر چیر کے عقیدہ منبر تے رکھن لگے سچ او تے بات کڑی ادا علی مولا علی مولا علی مولا علی مولا علی علی مولا علی مولا بھائی جلدی پانا علی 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 مولا بسم اللہ کرم سائے سلامت ہو جوانیاں سلامت بھائی سچ ائی ہن میں دیکھ رہا عدل کتنا کرتا ہے میرے نال علی مولا علی مولا علی مولا بھائی ایک ایک بندے دے چہرے تے نگاہ رکھی میں 70 مکمل کرا دے من بندہ بھی کھائی جڑا 14 دا صدقہ رزق کھاندا ہوے تے بندہ بول نہ سکے علی مولا علی مولا علی ایسے شخص تے ایسے شخص تے ایسے شخص تے ہر مومن لعنت پاوے جڑا پاک رسول دی دھی دا حق کھاوے کیڑا ہاتھ ہے جڑا خیرات نہ منگے سارے اکبر جی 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 اچھا جی جی میں لکھواری آکھا اچھا جی میں لکھواری پڑھ دینا جڑے چاندو 70 پھر آکھا ہاتھ اچھی اومن حیدری پھر بولو حیدری تریجا نارا حیدری چوتھا نارا حیدری پنجواں نارا میرے سوزی بھی حج جا کے بولو حیدری ایسے شخص تے ہر مومن لعنت پاوے جیڑا پاک رسول دی دھی دا حق کھاوے دی کرا چاچا بولو چلو جے تہاڈی محبت ہے بھائی جان ایک مصرا اور پڑھ دینا مودت دے مصلے تے نمازی بیٹھے ہو سارے آئے ہائے یہ مودت کا مصلی ہے ہاں ہاں جہاں بیٹھے ہوئے ہیں مودت دے مصلی دے نمازی ہو بھائی ساڑی اسی مجلس چ بیٹھے ہوئیے اسی نماز فرو والی چ بیٹھے ہوئیے کسے رنگ چ ہوئیے ہر والے دعا منگنے مالک ساڑھے 12ویں ہادی دا نزول جلدی فرما بولو حسرت ہے نا جن جن حسرت ہے 12ویں دی فوج 12ویں دے لشکر شامل ہون دی میری گل اس بندے دے نال جس بندے نے شوق نہیں مینوں اس بندے نوں سنان دا شوق نہیں ہاں ہاں آو جی 12ویں دے نوکر بیٹھے بات کڑی آدا علی مولا علی مولا علی مولا علی مولا علی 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 مولا علی مولا علی مولا علی مولا علی لالا تو ہی بول رہے ہیں ہاں صاحب تو ہی بڑا سونا لگ رہا ہے اس مجلس وچ بولنا ہے تے بڑے رنگ لگے ہیں ایتھے آ کے ہاتھ جتنے بلند ہونے 14 کول اتنی خیرات لبدی ہے آخر جس بندے دی حسرت ہے بندہ سچ ہے لالا آپ جیے بھائی تھوڑی جوانیاں سلامت ماتمیاں بھی جیے باہر ماں کے باہر ماں کے جگ تیئی میں چھا جاوے ہر مسیت تے علم عباس دا لہرا پھر پڑھ دئیے چلو جی میں بسم اللہ کرا علی مولا علی مولا علی مولا علی مولا علی باہر ماں کے جگ تیئی میں چھا جاوے ہر مسیت تے علم عباس دا لہرا اچھا مولا دی قسم ہے نوکریاں تے میں ہی پہنچنا ہے ٹائم چکا ہو گیا ہے محبت بھائیاں دی چلو پھر ایک 17 اج اور پڑھ دیواں ایک 17 اور جناب دی معصوم سماعت دی نظر چکے اسی پنجابی جی دو 17 پڑھا کیا بات ہے علی والے نا تو میری ڈائری دا کنج پتہ جی
क्या बात है मालिक तुहानू सलामत रखण। आओ जी फिर मैं सत्र च फैसला कर सागली सत्र पढ़नी है या कोई ना सर चाहो इंतहाई तवज्जो दा तालिबा अली मौला अली मौला अली मौला अली मौला हुण मैं सत्र च वेखणा है मैं सत्र च वेखणा केड़ा बंदा कितना क मैदान बैठा है भाई जन पंजाबी जुबान है साडी अपनी फैसलाबाद दी जुबान पंजाबी च एक लफ्ज च पूरी कायनात समेत के भेजण लगा पूरी कायनात पिछले पढ़ देवा सत्र हूं मैं देखता केड़ा बंदा जरा अपने आप से कंट्रोल कर पाता यार पीर अली नाल गल समझी पीर अली नाल वैर कमावन वाले आने जहन्नम सड़ना है सारे साले आज जवानी सलामत होवे हाथ उच्चे बोलो हादरी जी करा गुल खान भाई जी करा जेड़ा बंदा शाहदा मातमदार नहीं तुसी कहना जेड़ा बंदा शाहदा वाह वाह अच्छा अली मौला अली मौला अली मौला अली मौला अली अली सारे जाने हो फिर बड़ा सारे जाने हो जियो जियो भाई जवानियां सलामत पीर अली नाल वैर कमावन वाले आने विच जहन्नम सड़ना है सारे चलो थोड़े नाल वादा है सत्र अगली भी पढ़ देवा अली मौला अली मौला अली मौला अली मौला अली अली ये सत्र मैं वो पढ़ता पे जड़ी मैं किता ही नहीं पढ़ी अली मौला अली मौला अली मौला अली हां ते हुण मैं वेखणा मेरे नाल अदल कितना कर दियो अली मौला अली मौला अली मौला अली मौला अली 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 मौला अली मौला जी करा जी करा जी करा जी आप जी हैं अली मौला अली मौला अली अली रब दी कसम रब दी कसम रब दी कसम जन्नत दा हकदार नहीं जेड़ा शहदा मातमदार नहीं जी हाथ उच्चे बोलो अली लाल कलंदर गुलफाम भाई जिंदगी होवे भाई डींडा लगिया डवीदा बस भाइयों की मोहब्बत आई ढेर पड़ गया बस भी नहीं बनना जिंदगी बाकी फिर तुसा हुक्म किया हाजिर होया जिमें आख सुपया पढ़ सा मैं के आखिया जी वाह वाह कलीम जी मेरा पढ़ना सौखा बंदियां दा सुनना सौखा रणे साहब मौला दी कसम है मैं आखिया डी ढल गया आखिर डहवी दा वड़े तुहाड़ी रोंदी अखी की कसम है इस डी दे ढल दे तोड़ी हुसैन नू 72 चावने पै गए वाह भाई वाह कि सोहनी आए की कितनी खूबसूरत आए की भला हो आओ जेड़े छोटियां धियां ले बैठे हो हाए तेरे वस सच्चे हांज बहन बिरा दें दे देखी मेरे पास मैं कदी नहीं आख्या हांज ना आवे सिर छिका करें गुनाहां दी माफी मंगे ना ये तोहीन है आजादार की जेड़ा आजादार मजलसे हुसैन च कलीम जी आके बह जाता है 14 उत्थे राजी हो जाते हैं हाए कर छोड़े तेरी हाए भी कबूल है दियां ले बैठे हो बहना ले बैठो लव समझे भाई डी ढल गया आया
بھائی اتھے بہ جا دو منٹ رک جاؤ رک جاؤ تھوڑا سی مہربانی کی کرو ہاں مصائب احترام کریا کرو مہربانی کریا کرو میں زیادہ لمبا نہیں پڑھنا چونکہ اس مجلسے چ اسی تسی نہیں خون روڑ والے بھی آئے بیٹھے ڈیں ڈھال گئے تلے خنجر نماز پڑی گئی او جے چادر دا ابا سیدا میں وہ اوہا نیزیانا للہی بھلا بھائی ماتم قبول نے ماتم قبول نے واہ بھائی واہ او بہن نصیب ہو جوان او ماں نصیب ہو جوان جی کرم بزرگو کیڑا ہاتھ جڑا بنائی ماتم واسطے کرو بندہ تیاری چھوٹی اولاد آ لو گل سمجھے تہار لاج پوچھا ویڑ پیو گیا کان زخمی تو شام غریب اللہ اکبر جی کراں ٹھہر بیٹھے ٹھہر بھائی جی کراں بھلا ہوئے بہنوں دے پردیوں میں دیاں دے پردیوں میں بس لمبا نہیں ایک دا ایک وین مارے گئے بھرا ویکھے بھائی میرے پاس ویکھے میرے پاس لٹیاں گئیاں چادراں آن دیو قبلہ نو آن دیو بادشاہ دے مدہ خان ہیں صاحب باقی بندے مہربانی جے کر سکدے تو رک جاؤ میں بسم اللہ کراں لٹی ہوئی سین نو پرسا دین آئے حسین دے مدہ خان دی عزت لازم ہے آؤ قبلہ میں قبلہ دی موجودگی دو روایت پڑھنی آن بسم اللہ جی بسم اللہ کراں ساڈے محسن ہیں مولا انہاں دا سایہ سلامت رکھے ہن گل ذہن وچ ہے دھی چار سال دی ہووے کان زخمی ہون تے دھی بھی او ہووے جڑی بطول ہووے واہ بھائی واہ اچھا اچھا دھیاں دے پردے ہون بھجن مارے گئے بھرا 26 سفر نو میں انشاءاللہ آونا سدھار میں نوکری کر سا گل سمجھ آئی میں سمجھاون واسطے رکیا میں ایک وین پڑھ کے سلام کر جانا فضا ٹر دی ہوئی آلیہ دے قریب یہ رو کیا دی عباس ریا کوئی نہیں کلیم جی گل سمجھے تیرے بھرا مار گئے تیری نسل مگ گئی تیرا بچہ وڑا کوئی نہیں ریا اج رات پہرا کہن ڈیونا ہے جنن گل سمجھ آ گئی انہاں بندیاں دا ہاتھ سینے تے آ گیا ہے جنن گل سمجھانی ہے میں سمجھا لئی جڑا آکھے ہیں سین آج رات پارا گینڈے منے ہولے جے بول کیا دی اما فضا آج پتہ لگا ہے میری آواز تے اللہ نے میرے پیو علی دی آواز دا پردہ کیوں بنایا بی بی آدھی میرے لہجے میرے بابے نال مل دین آج رات پہرا مہنڈے سا بڑا امیر بندہ یار جس بندے دیا جی ہائے نہیں نکلی اس علاقے آلو جنا گم پارا ڈیسا خینے دی سڑی ہوئی چوک چاچو سائیں چاہیے اجے پارے دے پاس ٹرن لگیے پارے دے پاس ٹرن لگیے جڑی ٹھہ سین رباب ایک وار سجے دے دیے کہ ویلے کب دے وے دیے بی بی آدھی ہیں بھر جائی کیا پہ لب دی چاہتا گال سمجھی ہولے ہولے بول کیا دیے مار ونجی بھر جائی میری سکینہ نہیں پہ لب دی او سیدان دی غیرت دی گالائی سکینہ دا نام آئے آلیہ دی آواز یما بھر جائی تو بچے آئے بالند کول باؤ میں سکینہ نو لب دیا ٹور پئیے گنجے شادا چاہیے اکبر دی لاش دی آکے بہ گئیے سینے تیاترہ کیا دی اکبر جاگ میں نو ایک تیرے
پالن والی مائیاں یا سیدہ یا سیدہ بین بلند کر یار جی میں بکھی والی سین چاہدی ہے اللہ گواہ روکیا دی اکبر لال میری سکینہ ڈٹھی آئی اکبر آدھا آئی آئی ٹر گئی ہے چاچے غازی دی لاش تے گئی ہے ٹر پئی ہے علی دی عباس دی لاش تے آئی ہن ویکھی نصیر بھائی اج بتول تیری مہمان ہے میرا اللہ گواہ لفظ رومن لائی ہے جڈا اکبر دی لاش تے کلیم آئی آئی جڈا اکبر دی لاش قریب نہیں آئی چار قدم دور کر کے روکیا دی غازی اکھا نہ کھولے میرے سر تے چادر کوئی نہیں یا سیدہ جی کراں بھلا وے بھائی بھلا وے چاچا سائیں میں نوکر بی بی آدی عباس آنکھ نہ کھولے تیرے قاتل میری چادر لے گئے غازی آدھے حسین کیویں آئیو بھلاوے یار بھلاوے دھیان دے پردے عمر حسین دی متور ماتم قبول کرے غازی آدھے کیویں آئیو بی بی آدھی میری سکینہ ڈٹھی آئی چھوٹی اولاد آدھے بیٹھیو غازی آدھے حسین آئی ٹر گئی ہے ہن میری حسین گنجے شہدا شہر آدھے پاس منہ کیتا ہے اچھا اشارہ میرا سمجھی اچھا بول کے آدھی سکینہ جواب دے میں تینو ودی لبدیاں اکبر دی موت میری کمر تروڑ گئی ہے نظر مکھا ہن اشارہ چاچا میرا سمجھی جڑا علیا نے صدا بلند کی دیئے قریب ایک پتھراں دا ڈھیرا ہائے ہائے گل سمجھ گئے پتھراں دا ڈھیر ہلائے قرآن دی قسم پتھراں دا ڈھیر کلا نائی پتھراں دے ڈھیر چ غریب کربلا دی لاش آئی غریب دے زخمی لب ہلین سیدہ دا میرے قاتلاں کولوں آیا لوک لوک گے میرے کول سکینہ آئیے تینا بول اچا میں بھی اپنی بڑی مشکل نا کر لے ماتم زندگی دا پتا نہیں کر لے ماتم جی ٹھہر بھائی آو پھر جے تواڈے ماتم تے دل بانے جڑے بندے ہلکے دماغ میٹھیو سچ او ایک منٹ میرے پاس لکھا ہے سکینہ نو لے کے وال آئی خیمے دی سڑی ہوئی چوب چاہیے جڑا شی آج تک لٹے برکیاں تے روندا ہے بھائی آخری منٹ پہرا ڈھونا شروع کی تاس الحافظ والحفیظ پہلا چکر مکمل کی تے غازی دی مرشد آدی گنجے شدا دمو کر گیا دی عباس میں ایڈی غریب آج آپ پہرے پیڈے نی یا سیدہ بھئی تے کربلا بن گئی ہے آ بھئی سارے مکان چ رلو دوجا چکر آئیے حکل مار کیا دی عباس دیکھ تیرے بعد بھین نو پہرے ڈیون دا والا آ گیا ہے اے یار کیڑا شیا ہے جڑا ہائے نہ کرے جڑا تریجا چکر ولی ہے قران دی قسم ہے چاچا سائیں تواڈی روندی اکھی دی قسم ہے عباس دی مرشد آدی کھلو نی سنگی باندی باوی مٹیاں تے بہ گئی ہے اونچا وین کر کے آدی عباس تیری بھین تھاک پئی ہے وے میں مسلے دیا وا میں نو نو کری دا گھن آون قران دی قسم ہے جا سامنے نگاہ کیتی ایک گھوڑ سوار آندا ڈٹھا ہے اونچا بول کے آدی گھوڑا سوار اگے ناویں اساں لٹے ہوئے لوگ آئے آون والا نہیں رکیا جڑے دھیاں دے پیو بیٹھے وئی جھولی بنا باو اللہ گواہ نہیں رکا ہولے ہولے بول کے آدی بھاوے جو میں غریب ہو گئی ہاں میں عباس دی بھیڑا جڑا بندہ ماتم کر سکدا جے تے مٹھے وچ ماتم بجائے دے آون والا نہیں رکا وات چلا لے چا کے تھوڑا جیا لہجہ بلند کر کے رو کے آدی رک دا نہیں میں نجف تے والی علی دی دھیاں گھوڑے سوار دی آواز آئی تھکی نہ ہوے تے وات نہ سکے دی جڑا نقاب چہرے تو ہٹائے سامنے ڈٹھا تے پیو علی نظر آیا ہے غربت وچ چاچا غربت وچ دھی نو پیو نظر آ جاوے قران دی قسم اے آلیا پیو دے پاسے بھج پئی ہے پیو دے گھوڑے دیاں رکا بنا کے اونچا وین کر کے آ دیے تو آیا اے او ویلے بابا جڈا چا دھے
मंग मारे मजे सैनब बिरा सारे कोहाई गरीब हो गई आज आप आरे जो पेड़े नहीं है उच्चा वैन करके आदि मेरे नवीर कुछ गए हैं ना मगर मैं रो नहीं सकती डरे हुए बाप